سلام، نمستے، ست سری اکال۔ سوہنیو، کی حال اے؟ ٹھیک او؟ چلیے فیر اج دی تہانوں سیر کروائیے۔ اج تہانوں اک بڑی خوبصورت جگہ جیہڑا نا واک کروانے آں تے نال تہاڈے نال تھوڑی جیہی گپ شپ لانے آں۔ آ جاؤ فیر میرے نال۔ اج میں کجھ گلاں میں تہاڈے نال سانجھیاں کرنا چاہنا، جیہدے نال ساڈی زندگیاں دے وچ بہتری آ سکدی اے تے اسی خوش رہ سکنے آں تے اپنے آس پاس آلیاں نوں وی خوشی دے سکنے آں۔ ویکھو نا، خوشی جیہڑی اے، اوہ ساڈے رویاں توں پیدا ہوندی اے، ساڈے لہجیاں توں، ساڈیاں عادتاں توں۔ بعض بندے ہوندے نیں، اوہ آ جان تے ساڈی خوشی دا ٹھکانا ای کوئی نئیں ہوندا، کیونکہ اوہناں نوں ویکھ کے، مل کے بڑا مزہ آؤندا اے۔ تے کجھ بندے ہوندے نیں تے دل کردا کہ یار بس وقت فٹافٹ لنگھے تے سر چھٹے۔ اوہدی وجہ اوہناں دا رویہ ہوندا اے۔ تے انج ای اسی وی اگر اپنے وچ اوہ جیہڑا پرکشش رویے نیں اوہ پیدا کر لئیے تے اسی وی لوکاں دے دلاں چ اتر جاواں گے۔ اصل دے وچ جیہڑی اے نا میانہ روی، جیہڑا درمیانہ رستہ اے، جیہنوں پنجابی چ آہدے نا وی نہ تما بن جاؤ کہ بندے تہانوں تھک دین، تے نہ گڑ بن جاؤ وی بندے تہانوں کھا ای جان۔ سو درمیانہ رستہ، میانہ روی، ایہہ بہترین رستہ اے۔ کسے وی شے دے وچ جیہڑی زیادتی اے نا، اوہ کم خراب کر دیندی اے۔ لون زیادہ پے جائے ہانڈی چ تے تاں مصیبت، مٹھا زیادہ پے جائے تے اوہ چنگا بھلا اوہ جیہڑا کڑاہ بنے اوہ وی ضائع، کسے نئیں کھانا۔ سو ہر شے جیہڑی اے نا، اوہ اک مناسب مقدار دے وچ ہوئے تے اوہ فیر تاں ای چنگی لگدی اے۔ تے بالکل انج ای جیہڑا نا ساڈے جذبات جیہڑے نیں، اوہناں دے وچ وی میانہ روی اگر اختیار کیتی جائے تے بڑی سوہنی گل اے۔ بعض بندے ہوندے نیں، اوہناں دے نک تے ہر ویلے غصہ ای تریا رہندا اے جی۔ تے اوہ اپنے غصے دی وجہ توں فیر اوہ بعض بندیاں دا تے اوہناں اتے اوہ اک جذبے دا موسم ای ٹھہر جاندا اے۔ ہیں جی، اوہ کوئی 20 سال پہلاں کوئی کسے نال غصے ہویا سی تے اوہ پتہ لگدا وی اوہ اجے وی غصے ای اے۔ اوہ حد ہو گئی اے بھئی۔ اور کون نیں اوہ؟ سکے بھرا نیں۔ ہیں جی، اوہ بڑے قریبی رشتہ دار نیں۔ سو مچ سو وی میاں بیوی نیں۔ اور اوہدے نال اگلے نوں تے پتہ نئیں کوئی فرق پاؤندا اے کہ نئیں، لیکن اوہ تسی اوس غصے دے نال تسی کسے دے جرم دی سزا اپنے آپ نوں دیندے ای رہندے او۔ جیہڑا غصہ بندہ کردا رہوے، رنج ہو جاندا اے، یا اوہ کسے دے بارے اوہ جلن دا اور کڑھن دا اظہار کردے ای رہوے تے اوہ اوہدے نال کسے نوں تے کوئی فرق نئیں، اوہ سوائے دے کہ اوہ اپنی ذات نوں اسی سزا دے رہے ہونے آں۔ تے اس واسطے جیہڑا نا اوہ کسے وی کیفیت دے وچوں باہر آ کے نارمل بیہیو کرنا بڑا ضروری اے۔ جیویں آہدن، بہتا پیار نہ کریں نئیں تے رل جائیں دا۔ انج ای پیار دی وی، اوہدی وی زیادتی جیہڑی اے، اوہ وی بندے نوں بھدوڑ کے مارن والی گل اے۔ وی کدی کسے بندے نا، بندے بھانڈے پئے کھڑک جاندے نیں، بندے کسے کولوں کوئی چول مری گئی، کوئی زیادتی ہو گئی، اوہنوں معاف کر چھڈو یار۔ اگر اگلے بندے نوں، تسی اوہدے نال گل کر ویکھو، جے اوہنے ریئلائز کر لیا تے اوہنوں معاف کر دیو، جے اوہنے نئیں وی کیتا تے فیر وی اوہنوں معاف کر دیو۔ ایہہ ہے کہ اگوں اوہدے نال ڈیل نہ کرو، اوہ اپنا مطلب سر لے جائے، تسی اپنے کم لگ جاؤ۔ لیکن اوہ جیہڑا غصے دا اوہ تاثر ہے نا، یا اوہ جیہڑا تسی اپنے آپ نوں سزا دیندے ہو، اس توں سر چھڑاؤ۔ کئی مطلب میاں بیوی نیں، اوہ کسے گل توں کدی کوئی ناراض ہوئے سن تے اوہ اکو چھت تھلے اوہ مسلسل اپنے آپ نوں وی ایہہ سزا دے رہے نیں تے اک دوجے نوں وی سزا پئے دیندے نیں۔ تے میاں بیوی دی لڑائی وچ جیہڑا سب توں زیادہ سفر کردے نیں نا جی، اوہ بچے ہوندے نیں، اوہ ایبنارمل ہو جاندے نیں، اوہ نارمل ہوندے ہی نہیں ساری زندگی۔ تسی معاف نہیں کر سکدے تے بھئی علیحدہ ہو جاؤ تے اپنا اپنا راہ لوو تے اک دوجے نوں خوشی نال زندہ رہن دیو، آپ وی خوش رہو۔ جے اکٹھے ہی رہنا مرنا تے فیر تسی راضی ہو جاؤ یار، سیانے ہو جاؤ، نارمل ہو جاؤ۔ ایہہ نارمل رویے نیں۔ ایبنارمل رویے ہوندے نیں کہ جیہڑا تسی کسے نوں معاف ہی نہیں کردے۔ جیہڑا نارمل بندہ ہوئے تاں اوہ معافی منگ وی لیندا، اوہ معاف کر وی دیندا۔ ورنہ تے ایہہ ہوندا نا، تسی مطلب اس اک جذبے نوں تسی اوڑھنا وچھونا بنا لیا، تے اوہ ساہ تسی مسلسل غصہ ہی لئی جاندے ہو، تسی زندگی غصے دے وچ گزاردے ہو پئے، کوئی فائدہ نہیں۔ بندہ بندہ ہے نا جی، بندہ کوئی روبوٹ تے نہیں نا بھئی اوہدا رویہ مسلسل اکو ہی، جو اوہدے چ فیڈ ہو گیا اوہنے اونج ہی رہنا۔ نہیں، وقت دے نال، عمر دے نال، تجربے دے نال بندے بدلدے رہندے نیں، اوہناں دے وچ ارتقا ہوندا ہے۔ بندہ پتھر تے نہیں نا، کوئی کوئی پتھر وی ہوندے نیں۔ اوہناں پتھراں توں بچ جاؤ تے باقی بہتے بندے نارمل ہی ہوندے نیں، وقت دے نال سکھ جاندے نیں۔ کوئی ضروری نہیں بھئی اس کدی کوئی ٹین ایج دے وچ کوئی چول ماری سی تے ہن تسی سمجھو بھئی اوہ ہن 30 سالاں دا ہو کے وی اوہ اونج دا ہی ہے۔ بڑے بڑے بچے جنہاں دیاں نلیاں وگدیاں ہوندیاں ہن، وڈے ہو کے تے بڑے ڈیسنٹ لوک بن جاندے نیں۔ وقت دے تقاضے ہوندے نیں نا، بندیاں دیاں جیہڑیاں نا بھل جایا کرو تے اوہ نویاں حقیقتاں نوں قبول کر لیا کرو۔ ایہہ جیویں ٹین ایجر ہوندے نیں، چھوٹے بچے ہوندے نیں، کئی بڑے ضدی ہوندے نیں تے وڈے ہو کے فیر بڑے اچھے بچے ہو جاندے نیں۔ تے جیویں کئی بندیاں نوں عادت ہوندی ہے ہر ویلے مذاق کرن دی، اوہ وی اچھی نہیں گل۔ تھوڑی دیر تے بندہ برداشت کردا ہے۔ تے کئیاں بندیاں دے وچ مذاق نہیں ہوندا، اوہ جنہاں آہندے نا وکھیوں بولنا، اوہ وکھیوں بولدے نیں کہ ہر بندے تے طنز ہی کرنا ہے۔ اوہناں وچاریاں دی عادت ہی بن جاندی ہے۔ اور اوہ ایہہ وی نہیں ویکھدے کہ تسی کسے محفل چ بیٹھے ہو۔ اوہ اپنے ولوں بے تکلفی دا اظہار ایہی سمجھدے نیں وی اسی کوئی کسے نال بدتمیزی کر لئی ہے تے ایہہ بڑی بے تکلفی دا اظہار ہے۔ ایہہ بھئی بے تکلفی دا اظہار نہیں ہوندا، ایہہ دلوں لہن دا کوشش ہوندی ہے۔ لگدا بندہ کوئی رشتہ دار ہے، کوئی عزیز ہے، دوست ہے، تے اوہدی بے عزتی کر کے تے کوئی بے تکلفی دا اظہار تاں نہیں ہوندا تے نہ دوستی دا اظہار ہوندا۔ ایہدے نال صرف تسی اپنا گھٹیا پن شو کردے ہو۔ تے جے تسی انج کردے ہو تے تسی نہ کرو، ورنہ تسی اپنا دوست کھو دیو گے۔ اک دعا وی ہے، مسنون دعا ہے کہ جیہدے وچ بلکہ قرآن دی ہے، قرآن دے وچ اک وی ایہہ الفاظ نیں دعا دے کہ جنہاں گلاں دے وچ ساڈے کولوں زیادتی ہو گئی، یا اللہ پاک، توں اوہناں توں سانوں معاف کر دے۔ اسراف اور جیہڑا زیادتی، اسراف ہوندا نا جی، کسے چیز دے وچ تسی زیادہ مطلب اگر کوئی کر دیندے ہو کسے نال، تے اس توں اللہ تعالیٰ دی پناہ منگی دی ہے۔ اینج دا رویہ سانوں نہیں اختیار کرنا چاہیدا جیہدے نال دوجیاں نوں چڑ ہو جائے۔ اک ماں ہے، اوہ ہر ویلے آکھے جی میں قرآن ہی پڑھی جانا۔ اوہ ماں ہے، اوہدے بچے نیں، اوہدے بچیاں دا اپنی ماں دے پیار تے حق اے۔ اوہنوں چاہیدا اے اوہناں دے نال کھیڈے، اوہناں دے نال لاڈ پیار کرے۔ اوہناں دی تربیت پیار نال ای ہونی اے، دھکے نال نہیں۔ تسی اپنے گھر داری وی چلانی اے، تسی بچیاں نوں وی ٹائم دینا اے، پیار کرنا اے۔ ہاں جی، تہاڈے اپنی جان دا وی تہاڈے تے حق اے، تسی وی ریسٹ کرنی اے، سونا اے۔ نارمل رویے اختیار کرو۔ بندے نے شکایت کیتی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال کہ بھئی میں تے جی عشاء دی نماز، میں سارا دن دا تھکا ٹٹا ہونا، میں تے عشاء دی نماز جماعت نال نہیں پڑھنی۔ پچھن تے اوہناں آکھیا جی اوہ فلانا بندہ نماز پڑھاندا تے اوہ ایڈی لمی قرأت کردا کہ میرے کول تے اوکھا ہو جاندا کھلونا۔ تے آپ نے غصے دا اظہار فرمایا اس بندے تے جیہڑا امامت کردا سی۔ آپ نے فرمایا کہ جیہڑے تہاڈے پچھے کھلوتے نیں، اوہناں دا احساس کرو۔ مطلب انج دے رویے نیں نا کہ جیہدے نال اسی دین توں وی متنفر کر دینے آں لوکاں نوں۔ کئی بچے ہوندے نیں، اوہناں دی اگر تسی تھوڑی ہسٹری پھرولو تے اوہ پتہ ایہہ لگدا اے کہ جی اوہ کراہے تاں پئے نیں کہ بھئی اوہناں دے اتے جیہڑا نا مسلسل اکو ای رویہ جیہڑا اے اوہ لاگو کرن دی کوشش کیتی گئی، زیادتی کیتی گئی۔ مطلب اک بچہ اے جیہڑا 3-4 سال دا اے، 5 سال دا اے، 10 سال دا اے، تسی اوہدے کولوں اس رویے دی توقع رکھو جیہڑا تہاڈا اے۔ تہاڈی عمر ممکن اے 25 سال اے، 30 سال اے، 50 سال اے، تے تسی بندے دے پتر بنو۔ تسی اس بچے توں بچے دی عمر دے مطابق ای کرو نا جی۔ پہلی دے بچے توں ایم اے دا سلیبس تے نہ پچھو۔ ایہہ بچے جیہڑے خراب ہو جاندے نیں، والدین دی اپنی ٹریننگ نہیں ہوئی ہوندی، اوہناں دی وجہ توں چنگے بھلے بچیاں نوں ایب نارمل کر چھڈدے نیں۔ بچے جیہڑے نیں، اوہناں نوں تسی پیار کرو، اوہناں دی تربیت کرو، اوہناں دے نال بیٹھو، اوہناں نوں سمجھاؤ۔ بچے تے بچے ہوندے نیں، جدوں تک تسی اوہناں نوں دسنا نہیں، اوہناں نوں آٹومیٹکلی تے نہیں پتہ لگ جانا۔ اور اوہدا سب توں بہترین طریقہ اے کہ اوہ اپنے عمل دے نال اپنی مثال بنا کے اوہناں نوں دسو۔ اوہ جو تسی کردے او، بچے اوہنوں کاپی کردے نیں۔ تسی اپنا رویہ ٹھیک رکھو، ویسے ای بچے بن جان گے۔ جبر تے تشدد نال تے صرف تسی متنفر کر دینا تے اوہناں نوں تسی بھجا دینا۔ اوہ اک کہاوت اے نا جی، تسی چینی تے مکھیاں پھڑ سکدے او، تسی اچار تے مکھیاں نہیں پھڑ سکدے۔ یعنی تسی پیار دے نال کسے نوں مولڈ کر سکدے او، کوئی تبدیلی لیا سکدے او، اوہناں نیڑے لاؤ۔ اوہ جیہڑی مسیت دا امام بچیاں نوں سوٹیاں مار کے باہر کڈھ چھڈے بھئی تسی نکر پا کے آ گئے او، اوہ بچیاں اتے تے شریعت لگدی ای نہیں، اوہناں نوں تے نکر توں تسی منع کر ای نہیں سکدے۔ جے اوہناں نوں کرنا اے تے اوہ آہستہ آہستہ تہانوں ویکھ کے تے اوہ بدلدے جان گے۔ اوہناں نوں پیار کرو، اوہناں نوں برداشت کرو، اوہناں دے نال اچھا سلوک کرو۔ جے اوہ مسیتے وی آ کے کھیڈدے نیں تے اوہناں نوں کھیڈن دیو، بجائے دے مسیتوں اونج ای دوڑ جان۔ اچھے رویے دے نال اوہناں نوں تسی اپنا گرویدہ کرو۔ بچیاں نوں سب توں زیادہ جیہڑا نا اوہ اعتماد دی، پیار دی، احترام دی ضرورت ہوندی، اوہناں نوں اوہ دیو۔ اوہناں دی تعریف کریا کرو۔ اوہ کوئی اچھا کم کرن تے اوہناں نوں بیک اپ کیتا۔ ایہہ نہیں کہ ہر ویلے اوہناں نوں تنقید دا نشانہ بنایا۔ جے کوئی غلطی وی کرن تے اوہناں نوں پیار نال سمجھایا۔ جے تسی اوہناں نوں ڈانٹ ڈپٹ کر دتی یا مار پٹ کیتی تے فیر اوہ تے غلطی کرن دے وی تے منن دے ای نہیں تے نہ تہانوں دسن دے۔ اوہناں دے نال دوستی کرو تاں جو اوہ تہاڈے تے اعتماد کرن تے تہاڈے توں سکھن۔ لو جی، اپنا تے دوآلے ساریاں دا خیال رکھو۔ ملنے آں فیر اگلے ولاگ دے نال۔ رب راکھا۔